خطے تے ملکی معاشی صورتحال تے وزیراعظم دی زیر صدارت اہم اجلاس، پیٹرولیم مصنوعات تے عوامی ریلیف دا جائزہ۔ اجلاس وچ آئندہ دے لائحہ عمل توں متعلق تجاویز پیش۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا، کمزور تے متوسط طبقے دے لوکاں نوں ہور ریلیف فراہم کرن لئی کوشاں۔ مشکل دی اس گھڑی وچ معاشی طور تے کمزور طبقے نوں کلھیا نہیں چھڈاں گے۔ موجودہ حالات وچ قربانی دا سلسلہ حکومتی اخراجات وچ کٹوتی توں شروع کیتا۔ پاکستان خطے وچ امن توں متعلق سفارتی محاذ تے بھرپور کوششاں کر رہیا ہے۔ مشرق وسطیٰ دی صورتحال تے پاکستان دی ثالثی دیاں کوششاں، ملک دی اعلیٰ قیادت اج فیر سر جوڑ کے بیٹھے گی۔ صدر مملکت دی زیر صدارت ایوان صدر وچ اہم اجلاس ہوئے گا۔ وزیراعظم تے وفاقی وزراء شرکت کرن گے۔ اعلیٰ عسکری قیادت تے چاروں وزرائے اعلیٰ دی شرکت وی متوقع۔ ذرائع دے مطابق اجلاس وچ مشرق وسطیٰ دی صورتحال زیر غور آئے گی۔ ایران، امریکہ، اسرائیل جنگ بندی تے ہن تک دی پیش رفت دا جائزہ لیا جائے گا۔ اجلاس وچ خلیجی ملکاں تے حملیاں توں پیدا صورتحال وی زیر غور آئے گی۔ وزیر خارجہ اسحاق ڈار چار ملکی وزرائے خارجہ اجلاس دے اعتماد وچ لین گے۔ سمارٹ لاک ڈاؤن توں متعلق صوبیاں دی تجاویز تے وی غور ہوئے گا۔ ملک وچ موجود پیٹرولیم ذخائر تے ترسیل دا جائزہ وی لیا جائے گا۔ موٹر سائیکل تے رکشہ ڈرائیورز نوں سبسڈی دین توں متعلق وی اہم فیصلے متوقع۔ نائب وزیراعظم اسحاق ڈار کل چین دا سرکاری دورہ کرن گے۔ ترجمان دفتر خارجہ دے مطابق پاکستان تے چین دے وچکار سٹریٹجک تعاون تے مبنی شراکت داری موجود ہے۔ علاقائی تے عالمی امور تے قریبی رابطے تے باقاعدہ مشاورت شامل ہے۔ علاقائی صورتحال، دوطرفہ تعلقات تے باہمی دلچسپی دے عالمی امور تے تفصیلی تبادلہ خیال کیتا جائے گا۔ پاکستان دے ذریعے ایران امریکہ مذاکرات وچ پیش رفت ہو رہی ہے۔ لگدا ہے اسی ایران نال چھیتی ڈیل کر لواں گے، امریکی صدر نے آکھیا ہے۔ ایران نے کئی پاکستانی پرچم بردار جہازاں نوں ہرمز توں لنگھن دی اجازت دتی ہے۔ آبنائے ہرمز توں لنگھن والے جہازاں دی تعداد 20 ہو گئی۔ امریکہ خارک جزیرے تے ایران دے تیل تے قبضہ کر سکدا ہے۔ وزیراعظم شہباز شریف نال سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان دی ملاقات۔ وزیراعظم دا سعودی عرب نال پاکستان دی مکمل تے غیر متزلزل یکجہتی تے حمایت دا اعادہ۔ آکھیا، ایران امریکہ مذاکرات دی کوششاں کر رہے ہاں۔ پاکستان ہمیشہ سعودی عرب دے شانہ بشانہ کھلوتا رہے گا۔ سعودی وزیر خارجہ نے پاکستان دی سفارتی کوششاں توں آگاہ کیتا۔ موجودہ بحران وچ سعودی عرب دے غیر معمولی تحمل نوں سراہیا۔ وزیراعظم نال ترکیہ تے مصر دے وزرائے خارجہ دیاں وی ملاقاتاں، خطے دی کشیدہ صورتحال تے گل بات۔ تینوں وزرائے خارجہ دورہ پاکستان مکمل کر کے وطن واپس ٹر گئے۔ ایران دے اسرائیل تے نویں حملے، جنوبی اسرائیل وچ صنعتی زون تے حملہ، کیمیکل فیکٹری وچ اگ لگ گئی۔ تل ابیب تے میزائل حملے دے باعث اسرائیلی پارلیمنٹ دا اجلاس مؤخر۔ بجٹ سیشن دے دوران سائرن وجن لگ پئے۔ ارکان اجلاس چھڈ کے شیلٹر وچ منتقل۔ جنوبی لبنان وچ حزب اللہ نے ہور اسرائیلی ٹینک تباہ کر دتے۔ اسرائیلی فوج دے زیر استعمال عمارت نوں وی نشانہ بنایا گیا۔ اسرائیلی فوج نے اک ہور فوجی دی ہلاکت دی تصدیق کر دتی۔ یمن دے حوثیاں دا وی اسرائیل تے دوجا حملہ۔ سونے دی قیمت وچ فیر اضافہ، ملک وچ فی تولہ سونا 3900 روپے مہنگا، قیمت 4,75,962 روپے ہو گئی۔ عالمی بلین مارکیٹ وچ فی اونس سونا 39 ڈالر مہنگا۔ تے کاروبار تے رات 10 وجے دی بندش ختم کیتی جائے۔ لاک ڈاؤن توں متعلق حکومت نوں چاہیدا ہے بزنس کمیونٹی نال مشاورت کرے۔ Patron in chief United Business Group S M Tanveer دی لاہور وچ نیوز کانفرنس۔ آکھیا، پاکستان عسکری لحاظ نال ایشیا دا ٹائیگر بن چکیا ہے، ہن سانوں معاشی طور تے ایشیا دا ٹائیگر بننا ہے۔